السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے، چڑھدے پنجاب والے وی تے لہندے والے وی۔ اج ویر جی صبح صبح the time اے تے اسیں اپنے جانوراں نوں تہانوں وکھان لگے آں۔ خرگوشاں دے جیہڑے بچے نیں، اللہ نے دتے نیں چھوٹے چھوٹے، اوہ وکھانے آں تہانوں، اپنیاں مگھ وکھانے آں۔ فیر تہانوں اسیں نکے نکے بلی دے بچے، بڑی پیاری ساڈے کول بلی، اوہدے بچے نیں بڑے بڑے پیارے، اوہ وی تہانوں وکھانے آں۔ اس توں بعد اسیں تہانوں اپنے ڈاگ دا شوق کراواں گے، اوہ وی اللہ دے حکم نال ٹھیک ہو گیا، بالکل ٹھیک اے ہن، کوئی پریشانی نئیں۔ ویر جی، ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر دیا کرو، بیل دبا دیا کرو، جیہڑی ساڈی نویں ویڈیو بنے اوہ تہاڈے تیکر پہنچ جاوے۔ ایہہ ویکھو ذرا ساڈے جانور سارے۔ ایہہ جی ایہہ بلیاں دے بچے نیں دو، ایہہ بیٹھے نیں۔ اس توں بعد دو تن ایہہ نیں۔ ٹھیک، ایہہ تن بچے نیں ساڈے کول۔ تے ایہہ ساڈے خرگوشاں دے بچے نیں، پٹھے کھا رہے نیں، ایہناں نوں مکئی صبح صبح پائی اے۔ ایہہ ایہناں دی ماں اے جیہڑی باہر چلی اے۔ اس توں بعد تہانوں ایہہ مرغیاں ڈکیاں ہوئیاں جی، ایہناں نوں باہر نئیں کڈھنا۔ ایہہ دوجے جانوراں نوں فیر پٹھے نئیں کھان دیندیاں، تنگ کردیاں نیں۔ ایہہ لو جی، ایہہ لو جی۔ ایہہ بڑے پیارے لگدے نیں جدوں کھیڈدے نیں نا، تے بہت پیارے لگدے نیں۔ ایہناں دی، ایہہ ویکھو، اک ایہہ گیا۔ ایہہ ساڈے خرگوشاں دے بچے نیں، بڑے پیارے پیارے، کیوٹ کیوٹ، کڈے سوہنے لگدے نیں، پٹھے کھا رہے نیں۔ دیکھو ایہناں دیاں لال لال اکھاں، سرخ سرخ۔ جے تہانوں وی پیارے لگے ہون تے ویڈیو نوں لائک ضرور کریا کرو، چینل نوں سبسکرائب کریا کرو، بیل دبا دیا کرو، جیہڑی ساڈی نویں ویڈیو بنے اوہ تہاڈے تیکر فوراً پہنچ جاوے۔ ایہہ ایہناں دی ماں اے، اوہ جیہڑا ایہناں دے کول بیٹھا اے نا بچیاں دے، اوہ ایہناں دا پیو اے۔ ایہہ مدر اے، اوہ فادر اے۔ ایہہ مگھ ساڈے آ گئے نیں باہر۔ انشاءاللہ جانور ودھاواں گا ہولی ہولی۔ ایہہ تھوڑا جیہا نا مسئلہ نئیں سیٹ ہیگا۔ جدوں تہاڈیاں محبتاں پیار پوے گا، جدوں تسیں سانوں ویکھنا شروع کرو گے، فیر اسیں انشاءاللہ اپنا جانور وی ودھاواں گے۔ ہر چیز نوں اسیں تہانوں ودھ توں ودھ چنگی توں چنگی چیز لیا کے وکھاواں گے۔ جنج شہر میں دیہات والیاں the channel اے نا، ماشاءاللہ چلدا، انج ساڈا چلے گا تے اسیں وی ترقی کراں گے۔ تے فیر اسیں لیاواں گے جانور ودھ توں ودھ تہاڈے واسطے۔ اوہناں کول کچھ وی نئیں جانور ہیگے، جیہڑے میں لیا کے فیر چھڈاں گا نا، تہانوں پتہ لگ جائے گا واقعی کوئی جانور کوئی بندہ شوق کردا پیا۔ اسیں ایہناں چیزاں نوں سمجھنے آں، جانوراں نوں، ہر چیز۔ شروع توں جانور ساڈے آبائی دا، ساڈے دادیاں پڑدادیاں دا کم اے جانوراں دا، پرندیاں دا، انج دیاں چیزاں دا۔ تے اسیں تہانوں چنگے توں چنگا شوق انشاءاللہ کراواں گے۔ شروع توں ہی اپنے جم پل ای ساڈی، اسیں جانوراں دے وچ ہی جوان ہوئے آں۔ تے جیہڑے بندے جانوراں نوں سمجھدے نیں، تہانوں پتہ فیر اوہ ہر چیز دا شوق کر لیندے نیں۔ اوئے، ایہہ ہن ایہناں نے نا اپنا رج رج کے تے فیر تھلے وڑ جانا۔ اس توں بعد میں مرغیاں چھڈاں گا، اس توں پہلے نئیں میں چھڈ سکدا۔ جے مرغیاں پہلے چھڈیاں نا تے ایہناں نے ایہناں نوں اٹیک کر کے ایہناں نوں بھج کے پے جانا اے۔ اس توں بعد ایہناں نوں جدوں پینا، ایہناں نے بھج کے پیٹیاں تھلے۔ ایس کر کے نا میں ایہناں نوں چھڈدا نئیں مرغیاں نوں۔ مرغیاں جیہڑیاں ایہناں نوں ماردیاں نیں بچیاں نوں، کیونکہ نویں نیں نا، وڈے جیہڑے نیں نا خرگوش تے آ خرگوشنی، اوہ ایہناں نال کوئی وادھا گھاٹا کر لیندے نیں، اگوں پے جاندے نیں تے اوہ جیہڑے بچے نیں اوہ ڈر کے وچ وڑ جاندے نیں، اوہ نئیں ایہناں نوں کچھ کہندے۔ ایس کر کے کہ میں ایہناں نوں چھڈ دتا۔ ایہناں واسطے جیہڑی اے نا ایہناں نے سمجھ لو کہ بڑا بھیڑا کم کر دینا۔ کمبختی لینی، کمبختی۔ ایہنوں آہندا کمبختی لینی۔ بچے جا رہے نیں سکول سارے لوکاں دے، ہن ساڈے بچے وی چلے نیں۔ ویکھو، ایہہ ساڈی گلی دا ماحول اے۔ اوہ ساڈی بلی دے، جیہڑی بلی بچیاں دی ماں اے، اوہ ویکھو سامنے تہانوں نظر آندی ہوئے گی۔ ساڈے مگھاں نے پینا پانی، اسیں تھوڑا جیہا پانی بھر دئیے۔ ایدھر آ، ایدھر آؤ۔ چلو پیوو پانی، ایدھر آؤ۔ اینا ای بڑا اے۔ زیادہ پانی نا ایتھے روڑھ ای دینا، ضائع ہو جانا ایتھے۔ چلو اینا ای بڑا، پانی وی ضائع نہیں کرنا چاہیدا۔ تہانوں پتہ اے کہ پانی جیہڑا نا، اوہ گناہ ہوندا پانی ضائع کریے تے۔ تہانوں ساڈی ویڈیو چنگی لگے تے لائک تے سبسکرائب ساڈے چینل نوں ضرور کریا کرو، بیل دبا دیا کرو، جیہڑی ساڈی نویں ویڈیو بنے تہاڈے تک پہنچ جاوے۔ چڑھدے پنجاب چ ساڈے بھرا بڑے ساڈے نال شوق کردے سن، اج کل پتہ نہیں کتھے گئے نیں، ساڈی ویڈیو دے ویوز نہیں آ رہے۔ چلو کوئی گل نہیں، اللہ خیر کرے گا، اسیں محنت اپنی جاری رکھاں گے۔ سانوں دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ، السلام علیکم۔